إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار. شیخ دا جو ہو گیا مصطفیٰ دا ہو گیا، شیخ دا جو ہو گیا مصطفیٰ دا ہو گیا، شیخ دا جو ہو گیا مصطفیٰ دا ہو گیا، مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا، مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا. اس پاسے تڑپ دیتے پھڑک دے ویکھے کئی، اس پاسے تڑپ دیتے پھڑک دے ویکھے کئی، جس طرف مرشد دی ابرو دا اشارہ ہو گیا، جس طرف مرشد دی ابرو دا اشارہ ہو گیا، جس طرف مرشد دی ابرو دا اشارہ ہو گیا. راز بھی سمجھ تو باہر ہے میری دوستو، راز بھی سمجھ تو باہر ہے میری دوستو، نعت سی پر شیخ دا کی وے قصیدہ ہو گیا، نعت سی پر شیخ دا کی وے قصیدہ ہو گیا، شیخ دا جو ہو گیا مصطفیٰ دا ہو گیا، مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا. شیخ دینو کرنو لوکی آنکھ دینے دیکھ کے، شیخ دینو کرنو لوکی آنکھ دینے دیکھ کے، کس طرح داسی پہلے کس طرح دا ہو گیا، کس طرح داسی پہلے کس طرح دا ہو گیا، شیخ دا جو ہو گیا مصطفیٰ دا ہو گیا، مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا، مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا.
رب دی سو ہی فضاواں خوشبواں تے رونقاں رب دی سو ہی فضاواں خوشبواں تے رونقاں شیخ دی گلیاں چ طیبہ دا نظارہ ہو گیا شیخ دی گلیاں چ طیبہ دا نظارہ ہو گیا ہے دعا کے میرے باجوں لوگ ہوئیں آنکھ دے ہے دعا کے میرے باجوں لوگ ہوئیں آنکھ دے نعت پڑھ دے طاہر رب نو پیارا ہو گیا نعت پڑھ دے طاہر رب نو پیارا ہو گیا شیخ دا جو ہو گیا او مصطفیٰ دا ہو گیا مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا مصطفیٰ دا ہو گیا جو خدا دا ہو گیا إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز